علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العالم ذو الجلال والاکرام واسطے، درود و سلام آقائے دو جہان رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر اعلی و ارفع واسطے مختصر حمد و ثنا اور درود و سلام کے کلمات ادا کرنے کے بعد میرے بڑے ہی پیارے بھائیوں، سفید بالا والے بزرگوں، دوستوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات، موقرات اسلامی ماؤں، اسلامی بہنوں، اللہ کی بارگاہ کے اندر
جمعۃ المبارک کے دوران جو بھی رحمت اور برکت اللہ نصیب فرماتے ہیں، اللہ ساری رحمت برکت فضیلت سادہ نصیب اور مقدر بنائے۔ آج جو بیان کرنا مقصود ہے، بڑی ہی اہم بات اور بڑی ہی ایمان افروز یہ بات ہوئے گی انشاءاللہ۔ گفتگو کا عنوان ہوئے گا کہ اللہ دی رحمت کن لوگاں واسطے، اللہ دی رحمت دے مستحق لوگ کون نے؟ آج ہر بندہ، میں بھی، تسی بھی، امیر بھی، غریب بھی، ہر بندہ اللہ دی رحمت دا امیدوار ہے۔ ہر ایک کو اللہ دی رحمت کی ضرورت ہے ہر لمحے۔ لیکن یاد رکھنا، رحمت کا سوال تے اسی کرتے ہیں، لیکن اپنے آپ پر غور کریے کہ کیا اسی اس رحمت کے حقدار ہیں بھی ہاں کہ نہیں؟ حضرت حافظ محمد یحییٰ عزیز میر محمدی رحمت اللہ علیہ، جانتے ہو تسی اللہ کے بلیاں نو دیکھیا بھی ہوئے گا، ملاقاتاں بھی کیتیاں ہونگیاں، یقیناً ملاقات کیتی ہوئے گی۔ انہاں دے کول بندہ بیٹھ جاوے تو ویسے ہی اللہ دی یاد آنی شروع ہو جاتی سی۔ اللہ نے انہاں دے چہرے اندر ایسی نورانیت رکھی ہوئی، گفتگو کے اندر ایسی شائستگی بھری ہوئی کہ بس دو حرفی بات کرتے سن تے گویا کہ دریا نہیں بلکہ سمندر نو کوزی اندر بند کر دیتے سن۔ یہ اللہ دے ولی، اللہ نے جنہاں انہوں کی ملاقات کا موقع نصیب فرمایا، انہوں کو پتہ ہوئے گا۔ ایک بڑا ہی پیارا جملہ ارشاد فرمایا کرتے سن، فرمانے سن کہ اللہ کی رحمت کوئی انی گولی نہیں کہ ایویں لگی پھرتی ہوئے۔ اللہ کی رحمت کوئی انی گولی نہیں کہ ایویں لگی پھرتی ہوئے۔ رحمت دیکھتی ہے کہ کوئی بندہ رحمت کا حقدار بھی ہے کہ نہیں۔ آج ایک بندہ چوریاں کرتا ہے، کہنا مینوں بھی اللہ کی رحمت چاہیے۔ ایک بندہ زنا کرتا ہے، کہنا مینوں بھی اللہ کی رحمت چاہیے۔ ایک بندہ لوگاں دے پلاٹاں پر قبضہ کری جاندا ہے، کہنا جی میں بڑا ایماندار ہاں، میرے جیسا مومن بندہ ہی کوئی نہیں، میرے جیسا مسلمان ہی کوئی نہ۔ غرض ہے کہ اسی ہر بندے نے اپنے آپ کے اوپر مسلمانی کا ایسا لیبل لگا لیا، ایمان کا ایسا لیبل لگا لیا ہے کہ ساڑھے نزدیک باقی سارے جہنمی نے اسی کلے جنتی ہیں، ساڑھا ہی معیار ہو چکیا۔ حالانکہ بندہ اپنے آپ کو دیکھے کہ میں کتنا گناہاں دا لبڑیا ہویا تے کتنا میرا تعلق اللہ دے نال ہے۔ صاحب البیتی ادرا بما فیہ، گھر والے کو اپنے گھر دا بڑا پتہ ہوتا ہے کہ میرے گھر اندر کی، مینوں اپنا پتہ ہے، تہانوں اپنا پتہ ہے، ہر بندے کو اپنا پتہ ہے کہ میں کتنا نیک ہاں تے کتنا گناہگار ہاں۔ آؤ میرے بھائیو، اللہ کی رحمت چاہیے نا تے رحمت حاصل کرنے والے کام بھی کریے۔ رحمت، اللہ کی رحمت بڑی وسیع ہے۔ آؤ میں اللہ کی رحمت کا ہی بیان کراں گا انشاءاللہ۔ ابتدا کے اندر دوران خطبہ جو اللہ کے قرآن کی ایک پوری آیت نہیں بلکہ ایک آیت کا ایک حصہ میں تلاوت کیتا، مالک کائنات نے بڑا ہی خوبصورت ترین جملہ ارشاد فرمایا، فرمایا ان رحمت اللہ قریب من المحسنین۔ فرمایا لوگ
چاہتے ہو مگر رحمت کنا ملے گی؟ فرمایا وہ لوگ جڑے نیکی کرنے والے، احسان کرنے والے، محسنین دے قریب میری رحمت ہویا کرتی ہے۔ اللہ دی رحمت دے حقدار نیکی کرنے والے، احسان کرنے والے، اللہ دی عبادت دا شوق رکھنے والے، اللہ دی رحمت انہاں دے قریب ہویا کرتی ہے۔ او میرے بھائیو سنتے چلے جایا جے، اللہ کریم نے ایک دوسرے مقام پہ ارشاد فرمایا وَرَحْمَتِي وَسِعَتْ كُلَّ شَيْءٍ، میری رحمت ہر چیز کو گھیرے ہوئے، ہر چیز تو زیادہ میری رحمت ہے۔ آسمان دے ستارے دی تعداد نالوں زیادہ میری رحمت ہے۔ اللہ کریم نے ارشاد فرمایا سمندر دے پانی دے قطرات نالوں زیادہ میری رحمت ہے۔ درختاں دے پتیاں دی تعداد نالوں زیادہ میری رحمت ہے۔ ریت دے ذرات نالوں زیادہ میری رحمت ہے۔ تسی میری رحمت دا شمار ہی نہیں کر سکتے۔ فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اگر تسی سارے مل کے میری نعمتاں دا شمار کرن لگ جاؤ، میری رحمتاں دا شمار کرنا شروع کر دیو، دن گزر جان کے، راتاں بھی جان گیاں، عمراں گزر جان گیاں، تسی اللہ دی رحمت دا او دا شمار نہیں کر سکتے، اللہ دی نعمتاں دا احاطہ نہیں کر سکتے، انہاں دی گنتی نہیں گن سکتے۔ کیلکولیٹر ختم ہو جان گے، کمپیوٹر جواب دے جان گے، مگر اللہ دی رحمت دا کوئی شمار نہیں کر سکتا۔ اس واسطے فرمایا وَرَحْمَتِي وَسِعَتْ كُلَّ شَيْءٍ، میری رحمت ہر چیز پر حاوی ہے۔ تہاڈے جناب تہاڈے نظریات چھوٹے، تہاڈیاں سوچاں چھوٹیاں، میری رحمت بہت بڑی ہے۔ سبحان اللہ۔ خلیفہ عبد الملک بن مروان رحمت اللہ علیہ اسلامی تاریخ دے بہت مشہور خلیفہ گزرے۔ عبد الملک بن مروان رحمت اللہ علیہ بڑا ہی خوبصورت ترین دور دے دور خلافت دا۔ آؤ مسلمانوں میں گفتگو دی ابتدائی تو کرا۔ اللہ دی رحمت دے حقدار کون؟ ایک سال حج کرنے واسطے گئے، بیت اللہ دے اندر پہنچے ہوئے، اللہ سب نو بیت اللہ دیا بار بار حاضریاں نصیب فرمائے۔ خلیفہ عبد الملک بن مروان رحمت اللہ علیہ حج کرنے واسطے مکہ المکرمہ دے اندر بیت اللہ دے قریب طواف کر رہے نے، بیت اللہ دا طواف کر رہے نے۔ طواف تو فارغ ہوئے، اوتھے مطاف دے اندر حرم دے اندر انہاں دی ملاقات ہو گئی۔ حضرت ابو سالم رحمت اللہ علیہ دے نال بہت بڑے تابعی جلیل
جلیل سے اللہ دے ولی سے حضرت ابو صالح رحمۃ اللہ علیہ فرمان لگے خلیفہ عبد الملک بن مروان میں تیرے کولوں کی منگا تو مینوں دے بھی کی سکدا ہے کہ تیرے کول ہے کہنے لگے تو منگتے صحیح میں خلیفہ وقت حاکم وقت منگتے صحیح تے تو میں ضرور دیاں گا کہنے لگے گل چنگی نہیں لگدی کہ گھر رب دا سامنے ہوے منگا اللہ دا گھر میرے سامنے اللہ دے گھر میں اکٹھے ہوئے ہیں اتنے تے رب کو منگن واسطے آئے ہیں سارے فقیر بنے ہوئے ہیں تو بھی فقیراں والا لباس پہنیا احرام دیا 2 چادراں پائیاں ہیں تو بھی فقیر ہے میں بھی فقیر ہاں بے شک تو ہوئے گا دنیا داری کے اعتبار نال حاکم وقت ہوئے گا لیکن اللہ دے گھر میں سارے فقیر ہیں سبحان اللہ اور لوگوں کبھی غور کیتا جے ایتھے چاہے کوئی عمرہ کرنے واسطے جاوے حج کرنے واسطے جاندے ہو کوئی 5 سٹار پیکج لیندا ہے کوئی 4 سٹار پیکج لیندا ہے کوئی جناب اپنے اپنے وسائل کے حساب نال کوئی مکہ ٹھاوٹی ایسا بھی لیندا ہے مہنگیاں ترین رہائشاں کے بس کھڑکی کو دیکھو سامنے بیت اللہ نظر آ رہا ہو ایسی رہائشاں بھی موجود تھے لیکن کوئی جناب ایئر لائن کا سفر کرتا ہے کوئی ڈائریکٹ جاتا ہے کوئی ڈائریکٹ جا رہا ہے کوئی اے کلاس کا سفر کرتا ہے کوئی بی کلاس کا سفر کرتا ہے جیویں بھی گئے نے کوئی 1 لاکھ روپے کا پیکج لے کے گیا ہے کوئی 5 لاکھ کا پیکج لگا کے گیا ہے بڑھیا اعلیٰ ایسا لے کے گیا ہے ٹھیک ہے گیا ہوئے گا لیکن جب اللہ دے گھر اندر پہنچ گئے سارے فقیر تھے اتنے کسی کا کوئی امتیاز نہیں کہ انہیں 5 لاکھ کا پیکج لے آئے انہیں لاکھ روپے کا پیکج لے آئے انہیں شٹل سروس لئی ہوئی ہے انہیں رہائشاں دور نے یہ جب ڈائریکٹ آیا اتنے کوئی تمیز نہیں جدوں حرم اندر چلے گئے اتنے میں بھی احرام بندیا ہویا تسی بھی احرام بندیا ہویا اللہ اکبر سارے فقیر نے اللہ اکبر اتنے کوئی امتیاز نہیں اتنے کوئی فرق نہیں اللہ اکبر بس اتنے مالک دا گھر سامنے نظر آ رہا ہے تے بندہ رو رو کے تجامہ کرتا ہے تے جتنا بھی گڑ گڑا لینا اتنا رب نوں زیادہ منا لینا ہے اور اتنے بڑیاں رحمتاں تے برکتاں جنہیں ویکھیاں ہوئیاں جنہوں اللہ نے دکھائیاں ہوئیاں انہوں پتہ ہے کہ کی کچھ ہوتے نصیب ہوندا ہے ابو صالح کہہ رہے کہ عبد الملک بن مروان گل بھابدی نہیں فقیر تو ہی ہے فقیر میں بھی ہاں تے منگتا منگتے کو منگے فقیر کو منگے گل بھابدی نہیں سجدی نہیں اللہ دا گھر سامنے اللہ دا گھر سامنے تے اللہ دے گھر سارے منگن واسطے آئے ہوئے ہیں میں اس گھر دا تیرے کو منگا اے میرے برداشت نہیں میرے کو اے ہو نہیں سکدا کہنے لگے اچھا چلو انج کرتے ہیں حرم تو باہر نکل جاتے ہیں اپنی رہائشاں
ملک بن مروان سوال کر رہے نے حرم دے اندر بیٹھ کے مطاف دے اندر دس دے صحیح اللہ دی بارگاہ دے اندر بندہ کس انداز نال پیش ہوئے گا. ابو صالح کہنے لگے کہ نیک بندہ جدو اللہ دی بارگاہ دے اندر پیش ہوئے گا یہ تے رب دا مہمان ہوئے گا. سبحان اللہ. میرا کوئی مہمان آوے اپنی حسب استطاعت ضرور کوشش ہر بندہ کرتا ہے تہاڈے کول مہمان آوے تسی جناب اپنا پورا زور لگاتے ہو اگرچہ کسی کو قرضہ بھی چکنا پوے ادھار سدھار پکڑ کے بھی مہمان دی خدمت کرتے ہو کہ جی مہمان آیا ہے میرے پنڈوں آیا ہویا میرا دوست ہے میرا مہمان ہے. لیکن ایمان والے ہو تہاڈی قسمت نے کیا کہنے تسی تے قیامت والے دن تک اللہ دی بارگاہ دے اندر پیش ہوگے تسی تے رب دے مہمان ہوگے. اللہ دی مہمانی کیسی ہوئے گی؟ نال کہنے لگے نزولا من غفور رحیم. ایمان والا بندہ اللہ کا مہمان ہوئے گا. تے کہنے لگے دوسری بات کہ گناہگار بندہ ایک نیک بندے دی بات ہے کہ اللہ کا مہمان ہوئے گا اللہ کا میزبان ہوئے گا. گناہگار بندہ جدو اللہ دی بارگاہ دے اندر پیش ہوئے گا اس انداز نال جائے گا جویں کسی ظالم آقا دا غلام جرم کر کے دوڑیا ہوئے او دا قصور کر کے بھگوڑا ہویا ہوئے مفرور ہویا ہوئے اس ظالم آقا نے یہ دے پیچھے اپنے پیادے دوڑائے ہون اپنی فوج دوڑائی ہوئے کہ میرے اس مجرم غلام نو پکڑ کے یہ دے پیرا اندر بیڑیاں ڈال کے گلے اندر دوک ڈال کے ہتھکڑیاں ڈال کے میرے سامنے پیش کیتا جاوے. یہ آن والا بندہ کس قدر کاف میں نفرت ہوئے گا. بس اسی طرح مجرم بندہ گناہگار بندہ اللہ دی بارگاہ اندر پیش ہوئے گا. اللہ اکبر. ابو صالح نے جواب دیتا ہے عبد الملک بن مروان کم گئے ہل گئے جواب سن کے کہنے لگے ابو صالح مینوں پتہ نہیں لگ رہا کہ میں کتنا لوگاں دے نال جاواں میں نیکاں لوگاں دے نال جاواں یا گناہگاراں دے نال جاواں میں اپنا آپ کیویں ججمنٹ کراں کہ میں کتنا دے نال جاواں. ابو صالح کہنے لگے اے بھی بات اللہ دے قرآن تو پوچھ لیندے ہاں. کہنے لگے کیویں؟ فرماندے نے ان الابرار لفی نعیم. نیک لوگ تے اللہ دیاں نعمتاں دے اندر ہون گے یہ تے اللہ دیاں جنتاں دے اندر ہون گے. خدا کہتے نے وَإِنَّ الْفُجَّارَ لَفِي جَحِيمٍ. گناہگار بندہ یہ تے جہنم دے اندر ہوئے گا. حضرت عبد الملک بن مروان نے ساری باتاں سنیاں خلیفہ وقت نے کہنے لگے ابو صالح تیریاں میں ساری باتاں سن لیاں نے لیکن تے دیکھ لوگاں دا بھی گناہگار لوگاں دا بھی حال پڑھ لیا سن لیا تیرے کولوں. اگر نجات دا دار و مدار صرف عملاں تے منحصر ہے اگر بخشش دا نجات دا جنت اندر داخل ہونے دا دار و مدار صرف جناب اعمال پر منحصر ہے بندے نے اپنے عملاں نال جنت اندر جانا ہے. پھر اللہ دی رحمت کیا ہوئی؟ اللہ دی رحمت کی ہوئی پھر یہ اپنی نمازاں نال ہی یا روزیاں نال ہی نیکیاں نال ہی جنت اندر جانا ہے. پھر رحمت کی ہوئی. ابو صالح کہنے لگے اے بھی بات اللہ دے قرآن کو پوچھ لیندے ہاں. اللہ کریم نے ارشاد فرمایا ان رحمت اللہ قریب من المحسنین. اللہ دی رحمت محسنین دے قریب ہویا کرتی ہے. کیا مطلب؟ نماز تو پڑھنا ہے اپنی مرضی نال نہیں پڑھی اللہ نے اپنی رحمت نال تینوں اپنے گھر
नाल जन्नत अंदर जाएगा। मां जी सैयदा आयशा सिद्दीका हैरान हो गईयां, अर्ज कर अल्लाह दे प्यारे पैगंबर तुसी ते रहमत लिल आलमीन रहमत ना जहां वास्ते अल्लाह तुहानू रहमत बना के भेजिया है। क्या तुसी भी अल्लाह दी रहमत नाल जाओगे? तुसी भी अल्लाह दी रहमत नाल जन्नत अंदर जाओगे? आप फरमा लगे हाँ आयशा, बेशक मैं रहमत लिल आलमीन, मेरी सिफारिश नाल अल्लाह कईयां लोगां नू जन्नत दा दाखला अता फरमाएगा। लेकिन अल्लाह मैं भी जन्नत अंदर जावांगा ते अल्लाह दी रहमत नाल ही जावांगा। अपने अपना ते मान ना करया कर कि जनाब पांच नमाज़ां पढ़नियां जमात नाल ते लोगां नू दसदा फिरदा मैं जनाब अज पांच पढ़ के आया, मसीते पढ़ के आया वां, अज जनाब मसीते 1000 रुपया दे के आया, कल्ले कल्ले नू दसदा है। शो बाजियां ना करया कर, शोभा बाज ना बन, दिखावे सुनावे दी इबादत ना कर। अगर अल्लाह की नेकी दा काम तेरे कोलों करवा लैंदा है ते अल्लाह दा एहसान मनिया कर कि अल्लाह ने तेरे कोलों नेकी दा काम करवाया है। अल्लाह नू खादमां दी जरूरत नहीं, अल्लाह नू नौकरां दी कमी नहीं, ये ते मालिक दा एहसान है कि अल्लाह ने मैनू तैनू अपने दीन दी खिदमत वास्ते चुन लिया है, अपने दीन दे कमां वास्ते मुंतखब कर लिया है। खुश नसीबी समझिया करो कि अल्लाह ने तुहाड़ा इंतखाब कीता है। पूरी कायनात दे विचों चंद लोकां नू अल्लाह ने तौफीक दित्ती कि अल्लाह दे घर अंदर आंदे हो। बहरहाल एक किस्मत दी बात है, एक मुकद्दर दी बात है। अल्लाह पाक सानू सब नू नेकी दा जज्बा ते शौक नसीब फरमाए। अल्लाहु अकबर। क़यामत वाला दिन होएगा, अल्लाह के प्यारे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया कि दो बंदे जहन्नम दे अंदर बावेला मचा रहे ने, बड़ा ही शोर मचा रहे होंगे जहन्नम दे अंदर। अल्लाह करीम इन्हां दा शोर जदों सुनणगे, इन्हां दा बावेला सुनणगे, अल्लाह फरमानगे ओ बंदियो क्या तुहानू बहुता सेका लग रहा है? तुहानू की बहुती तकलीफ हो रही है? और भी ते कितने लोग जहन्नम दे अंदर, किसी दा इतना शोर नहीं जितना शोर तुसी मचाया होया, जितना बावेला तुसी मचाया होया। तुहानू बहुती ज्यादा तकलीफ हो रही है? कहने के अल्लाह तेरे जाहो जलाल दी कसम सानू वाकई बड़ी तकलीफ हो रही है, सानू वाकई बड़ा अजाब हो रहा है। हालांकि उन्हां नू हल्का तरीन अजाब हो रहा होएगा। हदीस अंदर आंदा है अल्लाह करीम फिर इन्हां दोवां नू अपनी रहमत दे नाल जहन्नम विचों निकालणगे, जहन्नम विचों निकालणगे, जहन्नम दे किनारे ते बिठा दिता जाएगा। अल्लाह फरमानगे हुण सुकून जे हो, ठीक जे? कहेंगे अल्लाह तेरी बड़ी मेहरबानी, उसी सानू जहन्नम विचों निकाल लिया ते बाहर निकाल लिया है। अल्लाह फरमांदा चलो दो घड़ियां साल ले लिया देना, चलो फिर छाल मारो जहन्नम के अंदर, चलो तुम्हारा ठिकाना वो ही है, चलो वापस चलो। ये जनाब उठन के मायूस से होए हुए अखां चों आंसू गए हुए कि दोबारा फिर जहन्नम अंदर। एक बंदा ते फौरन जल्दी नाल सलाम लगा देगा जहन्नम के अंदर, ते दूसरा बंदा खड़ा रहेगा। अल्लाह फरमाते ओए तेनू क्या सी छाल मार दे, तू छाल क्यों नहीं मारी, क्यों नहीं जहन्नम अंदर गया? अल्लाह अकबर। कहेगा अल्लाह तेरी गफ्फारी सत्तारी बहुत ज्यादा है, तेरी रहमत बड़ी वसी है। अल्लाह जहन्नम जो कड़ के फिर दोबारा सुटेगा तू, आहा कैसी बात है। अल्लाह जहन्नम जो कड़ तो जाए फिर दोबारा सुटेगा जहन्नम के अंदर। अल्लाह फरमाओ तुझे तो अल्लाह पूछेंगे ओए तू क्यों छाल मारी? कहेगा अल्लाह सारी जिंदगी नाफरमानियां करता रहा, चलो मैं क्या आज ही कहना मान लीजिए। अल्लाह खुश हो जान के दुआ ना, अल्लाह फरमाएगा तू मेरी रहमत से इतना भरोसा कीता है तो जा तेनू ही जन्नत दे देती, तू मेरा हुक्म मनिया जा तेनू ही जन्नत अता फरमा देती। सुभान अल्लाह व रहमती वसीयत कुल्ला शै। तेरे नाल लग गया तुसी हदीस की समाअत फरमाना, ईमान और ताजा होए। अल्लाह के प्यारे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया कि मैं उस आखिरी बंदे नू जानना जेड़ा जहन्नम जो निकल के जन्नत अंदर जाएगा। उस आखिरी बंदे नू जानना, ओदा नाम भी जानना, ओदी वल्दियत भी जानना।
سبحان اللہ جا اتنے جا کے بیٹھ جا اٹھیا اس رخت اتنے جا کے بیٹھ جائے گا اللہ اکبر تھوڑی دیر گزری دوروں جنت نظر آ رہی ہوئے گی سبحان اللہ دوروں جنت کا نظارہ دیکھ رہا ہے ٹھنڈیاں ٹھنڈیاں ہوا آ رہی نے آخر کار سکون نہ ہویا بول ہی پیدا ہے کہے گا اللہ اگر اجازت دے لو تو میں جنت کے دروازے پہ جا کے نہ بیٹھ جاؤں اللہ اتنی اجازت دے اللہ فرمان کہ وہ آدم دے بیٹے خیری کی کرنا پڑنا ہے جہنم چو کٹیا کنارے تے بٹھایا وہ تو اس رکھت دے تھلے اس رکھت اٹھیا اس رکھت دے تھلے وہ کہنا جنت دے دروازے تے جا کے بیٹھ جاواں دیکھو اللہ واسطے ہو وعدہ ہے دے بعد میں کوئی سوال نہیں کراں گا تیری بڑی بے بڑی اللہ اپنی رحمت دا کے اوتے جان دا یہ جان کی اجازت دے دیو اللہ فرمان کے جا چلا جا پر ہوں کوئی سوال نہ کری میرے کو ہوں نہ میرے کو کچھ منگی اللہ کی بہت بہتر اٹھ کے جنت دے دروازے دے قریب جا کے بیٹھ جائے گا اندروں ٹھنڈیاں ہواواں آ رہی نے سکون فضاواں دیکھ رہا ہے معطر ہواواں دیکھ رہا ہے جنتی نعمتاں دیکھ رہا ہے حوروں غلمان دیکھ رہا ہے کتے دودھ دیاں نہراں کتے شہد دیاں نہراں کتے شراب طہورا دیاں نہراں کتے سونے چاندی دے محلات دیکھ رہا ہے اوتے آسائشاں دیکھ رہا ہے کہ ریا نہیں گیا کہتا اللہ جتے اتنی رحمت کیتی اگر اجازت دیو تے اٹھ کے جنت کے اندر نہ چلا جاوا اللہ اکبر اگر اجازت دیو تو اٹھ کے اندر نہ چلا جاوا اللہ ہنس پہن گے جویں تسی مسکرا پئے ہو اللہ بھی مسکرا پہن گے اللہ فرمان گے او آدم دے بیٹے بڑا ہی وعدہ خلاف ہے میں کتوں کٹیا تے کتے پہنچ گیا اجے بھی تینوں صبر نہیں آ رہا اللہ جتنی اتنی رحمت کیتی اللہ اتنی رحمت اور کر دے مینوں اندر ہی بھیج دے اللہ اکبر اس بات اس حدیث کو بیان کرتے ہویا اللہ نے پیارے پیغمبر اتنا مسکرائے اتنا ہنسے اکثر آپ تبسم فرمایا کرتے سن ہلکا جا مسکراندے سن لیکن حدیث بیان کرنے آپ اتنا ہنسے صحابہ کا بیان ہے حتی مدد نواجزہ حتی کہ آپ کی داڑھاں بھی نظر آنے لگ گئی ہیں اتنا آپ ہنسے کہ کیسا اللہ کی رحمت کا یقین ہے بھروسہ ہے اللہ فرمان کے او میرے بندے اگر تو میری رحمت پہ اتنا بھروسہ تے یقین کر لیا ہے تو جا میری جنت اندر چلا جا سبحان اللہ او میری جنت خدا دروازہ کھلے جا جنت اندر چلا جا جنت اندر چلا گیا ہوں جنت کھچا کھچ بھری ہوئی جنت بھری ہوئی جنتیاں دے نال اوتے پیر رکھن جگہ نہیں مل رہی ہے اے اللہ فرمان کے او میرے بندے آتے گیا ہے جنت اندر تے جتنی تو دنیا چھڑ کے آیا ہے اگر ان کے نالوں 7 گنا زیادہ تینوں عطا نہ کر دیا کیا کہے گا اللہ مزاق کر رہے اتس تہزیو بھی وانت رب العالمین ہو کے مزاق پہ کرتے ہو تے تے پیر رکھن نوں جگہ نہیں مل رہی تے تسی کہتے ہو 7 گنا زیادہ
میں آکے میں ظلم نہیں کر رہا تیرے نال جو تے کیتا سی تینوں دے دیتا ہے جو دے نال میرا تے ہویا سی انہوں دے دیا تینوں اعتراض کرنے دا حق کوئی نہ ایک دا بٹر گیا مزدور غصے اندر آ جاتا ہے اپنا 600 روپیہ اٹھے چھٹیا تے چلا گیا دہاڑی چھٹ کے چلا گیا کہ مینوں نہیں چاہیے تمہارے پیسے اللہ جی میں پیسے پکڑ لے وہ دی میں کوئی چھوٹی جتنی بکری لیاندی چھوٹا جتنا ایک بکری دا بچہ لیاندا انہوں پالدا گیا حتیٰ کہ وہ بڑی ہو گئی اللہ جی اس ایک بکری تو 5 ہوئیاں 10 ہوئیاں 20 ہوئیاں 50 ہو گئیاں حتیٰ کہ ماشاءاللہ رونقاں لگ گئیاں اللہ جی میں آہستہ آہستہ میرا کاروبار وسیع ہوتا گیا میں گائیاں خرید لئیاں اونٹ خرید لے حتیٰ کہ میں زمیناں خرید لئیاں اپنی کھیت اپنی فصلیں اپنا چارہ اپنا سبزہ ریلاں پہلا ہو گئیاں 8-10 سال گزرے وہ بندہ پھر میرے کول واپس آیا وہ مزدور بندہ کہتا میاں صاحب آج تو 8-10 سال پہلے اپنا 600 روپیہ دہاڑی سٹ کے چلا گیا سا مینوں پیسے دے دے مینوں بڑی ضرورت ہے میں آکھیا او اللہ دیا بندیا اے بکریاں بھی تیریاں نے اے گاواں بھی تیریاں نے اے چرواہے بھی تیرے نے اے زمیناں بھی تیریاں نے اے کہنے لگا اللہ دیا بندیا مذاق نہ کر میں تے 600 روپیہ منگیا ہے وہ کہ مذاق میرے نال کر رہے ہیں میں کہ میں مذاق نہیں کرتا اس 600 دی میں بکری لیاندی وہ دے تو اللہ نے ساریاں رہنا پہلا مینوں دتیاں نے جا سارا کچھ ہی لے جا اللہ جی تسی جان دے ہو وہ ساریاں بکریاں بھی لے گیا وہ ساریاں گاواں تے اونٹ بھی لے گیا وہ زمیناں دا مالک بھی بن گیا اللہ اگر یہ عمل میں تیری رضا واسطے کیتا ہے سانو اس مصیبت تو نجات عطا فرما دے حدیث پاک اندر آندا ہے اجے الدعاء دے الفاظ مکمل ہوئے نے پتھر لڑک کے پیچھے گر جاندا ہے رستہ کلیئر ہو گیا اللہ دی رحمت بندہ کتے پھسیا ہوئے نا کہ اللہ دی رحمت اوتھے بھی کم آندی جے اللہ دی رحمت تو بغیر بندہ نہیں بچ سکتا آؤ میرے بھائیو اسی بھی نیکی کریے تاکہ کسی وقت بندہ پھسیا ہوئے نا تے ایویں نیکی یاد کر کے بندہ دعا کرے کہ اللہ سانوں بھی نجات عطا فرما دے ساڈے پلے نیکیاں رہ نہیں گئیاں ساڈے پلے تے گناہ ہی گناہ رہ گئے نے آؤ میرے بھائیو آج دا خلاصہ سن لو کہ نیک بن جاؤ نیک بن جائیے نیکی دا شوق کریے کیونکہ اللہ دی رحمت نیکاں دے قریب ہوندی ہے اللہ دی رحمت میں عرض کرتا ہے انی بولی نہیں کہ ایویں لگی پھرتی ہوے آؤ میرے بھائیو نیک بن جاؤ اللہ دے پرہیزگار بندے بن جاؤ سبحان ربک رب العزت